پوری دنیا دے جے تسی منگتے پھر دیو ڈالر چاہیے ڈالر چاہیے ڈالر چاہیے ڈالر چاہیے، انہوں پتہ ہی نہیں جس محبوب دا تسا کلمہ پڑھیا۔ مولا علی نے عمر بن عبد ود نو قتل کیتا نا، گھوڑا ادھر خندق دے لے آیا تے مولا علی نے انہوں جو قتل کیتا نا تے بعد رسول اللہ دی بارگاہ صحابہ گئے انہاں کہ حضور وہ کہندے عمر بن عبد ود دی لاش دے دیو 12,000 درہم دے دیا۔ صحابہ پیٹا تے پتھر بدے ہوئے سن، صرف تے بند بدے ہوئے سن تے جنگ لڑن بیٹھے ہوئے سن۔ کسے صحابی نے بھی نے کہ حضور 12,000 لے لو، اتنی تلواراں آ جان گیاں، روٹی آ جائے گی، خیمے آ جان گے، کپڑے آ جان گے۔ میرے آقا نے فرمایا ان کو کہہ دو مردوں کے پیسے ہم نہیں لیتے۔ اساں جنہاں دا کلمہ پڑھیا تسی پوری دنیا دے مانگ کے بھی تواڈے پیسے نہیں پورے ہوندے، جو تیرے در سے یار پھرتے ہیں پھر در بدر یوں ہی خار پھر کے گلی گلی تباہ، ٹھوکرے سب کی کھائے کیوں، عقل جو دل کو دے خدا پھر تیری گلی سے جائے کیوں۔ اپنے آپ نو بدلو، اسی بالکل ملک ساڑھے بزرگاں بڑھایا، یہ دا پتہ ٹوٹن دا بھی اسی کوئی روادار کوئی نہیں، پتہ بھی ہاں جی کسی نو نقصان پہنچانا تو بڑی دور ہے۔ باقی یہ کہو کہ حضور دی عزت ہوتے گل نہیں ہوئے گی، اینج نہیں ہوتا۔ حضرت سعد بن ربیع زخمی ہو گئے میدان احد، 70 زخم لگے ہوئے، نبی علیہ السلام نے حضرت زید بن ثابت نے بھیجا، فرمایا پیخ کیا ہو سعد بن ربیع دا کی حال ہے؟ فرمایا مل جائے تو پھر پوچھنا کیف تجدو کا، دسو جی کی حال ہے؟ کیوں جی؟ فرمانے میں گیا تو سعد بن ربیع آخری سانس لے رہے، میں کہا میں نے رسول اللہ نے بھیجا، فرمایا ابلغ رسول اللہ عنہ السلام وقل لہو یا رسول اللہ جزاک اللہ تعالی عنہ خیر جزا ما نبیان عن امت ہی، حضور ساڑھی طرفوں اللہ آپ نو بہترین جزا دے، انہاں نبیان تو بھی آلہ دے جنہاں نو اللہ نے اپنی امت دی طرفوں دیتی۔ تے نال اے بھی کہنا انی اجد ریح الجنہ، حضور میدان احد مجھے جنت کی خوشبو آ رہی ہے۔ اے توجہ کرنا، جڑے سارے لوگ کہہ دیں نا انہاں مولویوں اور موضوع ہی کوئی نہیں آندا، میں کہ جلیا موضوع تے میں 70 زخم لگے ہوئے روح نکل رہی ہوئے موضوع تے حضور اس ویل بھی یہی سی۔ آپ نے فرمایا وابلغ قومک عنی السلام وقل لہم ان سعد بن الربیع یقول لکم انہ لا عذر لکم عند اللہ ان یخلص الى رسول اللہ ومنکم عین تطرف ثم لم یبرح ان ماتا۔ فرمایا صحابہ نو جا کے میرا سلام کہنا تے نال انہاں نو کہنا کہ سعد بن ربیع ایک آپ کو پیغام دے رہا تھا، فرمایا تواڈے وچوں ایک بھی زندہ ہویا اور حضور دی طرف کسے دا ہاتھ اٹھ گیا کہ اس ایک نو بھی رب معاف نہیں کرے گا۔ آگے جی ثم لم یبرح ان ماتا، حضرت زید بن ثابت کہتے ہیں یہ جملہ کہہ کر سعد بن ربیع شہید ہو۔ تو سانو نواں دین پڑھانا چاہتا ہے، جاندے جاندے آپ دیاں صرف 2 بیٹیاں سن، آپ نے بھی نہیں کیا صدیق اکبر نو جا حضور نے بارگاہ وچ جا کے کہنا حضور میری بیٹیاں دا خیال کرنا، حضور میرے گھر دا خیال کرنا، انہاں نوں روٹی یتیمہ ہو گئیاں تو یتیمہ نو کون کرے گا؟ نا نا چاہتے بھولے نہ مرتے مرتے آداب کوئے جانا۔ گلنا کر دے ہو تسی بیٹھ کے سارے جناب کی یہ نا مولویوں نے اور اس مسئلے تو علاوہ کوئی نہیں۔ میں کہا جی کتنے مسئلے سن، سعد بن ربیع ایک کو گل کی تھی، فرمایا رسول اللہ دی حفاظت دا خیال کرنا، اور روح پرواز ہو گئی۔ تمہیں پتہ ہی نہیں ہے جس مسئلے کا، تو پھر باتیں تم یہاں سے یہ پھول نہ ہو تو بلبل کا ترنم بھی نہ ہو۔ تمہیں پتہ نہیں ہے خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، اور نبض ہستی تپش آمادہ سارا کائنات حضور دی دم قدم نالے۔ جد اتھے گل ہو گئی پھر ساڑیاں پگڑیاں دا کی فائدے، اساں بھی وٹ انہاں نوں کی دینے پھر جناب ساڑیاں پھر کی عزتاں تے مولانا صاحب جناب حضرت صاحب زندہ باد تے مرد آباد تے حضرت فلانی جگہ پہنچے ہوئے تے یا کتھے پہنچے ہوئے، انہاں نعریاں دا کی فائدہ جدو رسول اللہ دی عزت دی گل کوئی نہ کرے، بس انہیں جانا۔ بس ہمارا اور کوئی مشن نہیں ہے، کوئی بھی حضرت بھی کھڑے کوئی نہیں ہوئے، اسی سجدہ نو کھڑا کرنا ہے، تو انہوں نوجوانوں نو کھڑا کرنا، اسی تو تواڈے واسطے راہ ہموار کر رہے ہیں، تسی مڑ کے ساڑے خلاف تقریرہ کر رہے ہو، اسی تواڈے واسطے راہ ہموار کر رہے ہیں۔ پٹواری گھر آ کے تو انہوں جناب سارے کاغذ دے وے، جناب کوئی غلطی تو نہیں ہو گئی، نہ کہ تسی مہینہ مہینہ پٹواریاں پیچھے نسو۔ میں جس اسلام دیاں گلاں کردا ہوں، اسلام اتنا ڈاڈا ہے کہ اگر کسی دے گھر آٹا نہ ہوئے تو عمر امیر المومنین ہومن، اسلام اتنا ڈاڈا ہے کہ عمر دی کنڈوں تے بوری لدوا کے غریباں دے گھر پہنچاندا۔
توجہ توجہ بھائی ایران فتح ہویا تسی کہندے ہو ملک دے اندر ساری دو نمبری ختم ہو جائے تے حکمران دو نمبریاں چھڑ دین رعایا بھی چھڑ دین پانی تو اتوں آندا کہ تھلو آنا جی پرنالے اتوں آندا تے جد اوتے تسی بیٹھے ہو بندے بن جاؤ تھلے رعایا ٹھیک ہو جائے ایران فتح ہویا تو صحابہ دے بارے کہنا لٹ مار ایران فتح ہویا سپر پاور حضرت سعد ابن ابی وقاص فاتح ایران آپ نے مال غنیمت بھیجا یہ مال غنیمت ہے یہ لوٹ مار نہیں ہے یہ قرآن نہیں پڑھا تو قرآن پڑھ یسألونک عن الانفال وَاعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُمْ فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ اے لفظ کا ترجمہ اسیدہ نو کر کے دینے ہے کی معنی ہے لوٹ مار اس کا معنی نہیں ہے ہاں نہیں تو پھر اسانو بلا اسیدہ نو دستیا امام احمد رضا ہے کی ترجمہ کیتا امام ربانی ہے کی کیتا امام اعظم ابو حنیفہ کی کیتا سلطان الہند کے کیتا یارویں والے پیراں کے کیتا شہاب حضرت شیخ شہاب الدین سروردی کی یہ معنی کیتا داتا علی حجویری کی دسیا تو گلا کرنے نہیں پتا تو پھر دین پڑھو اسی کہتی تو آنو کیا اسی میں آج تک نہیں بولے ابھی کرکٹ کی کھیڑی جاندی میں سارے میں نے پتہ ہی نہیں نہ میں نے پتہ ہے بلہ اینج پکڑو تے پھر من آؤٹ نہیں ہوندہ تے اینج پکڑو تے آؤٹ میں نے نہیں پتہ ہے نا گلا تو بلہ نہیں پتہ تے میں نے حق ہی نہیں بڑھتا میں منڈا کرکٹ کھیڑ رہا ہوں تے میں انہوں نے بلہ پکڑ لوا اور بچے ادھر آپ بلہ ایسے پکڑتے ہیں ورلڈ کپ ایسے جیتا جاتا ہے وہ کہا مولانا صاحب ساری زندگی تو مسیتی رہا تینوں کی پتہ ہے کرکٹ کا تو ساری زندگی گیندہ کھیڑیاں تینوں کی پتہ ہے جڑے تلوارہ نال کھیڑے جڑے تلوارہ نال کھیڑے تو نہ دے بارے تبصرہ کرنا تلوارہ میں انج کھیڑے 12 یا 9 تلوارہ خالد بن ولید دے ہاتھ ٹوٹیاں اقبال کہتا قبضے میں یہ تلوار بھی آ جائے تو مومن یا خالد جاں باز ہے یا کمال والی بات ہے تبصرہ کرو جاجدہ کرو اپنا کو تیرے ملک سے بھاڑا ڈالر ہوتے تے ہوتے جا رہے ہیں مہنگائی آگ لگی کھڑی انہوں کنٹرول کر صحابہ کر گئے جو کرنا تھی تیرے کو نہیں پوچھا جانا صحابہ کون سن ہاں جی رب نے خود نبی علیہ السلام نے فرمایا ان اللہ نظر فی قلوب العباد فلم یجد قلبا انقا من قلوب اصحابی فرمایا اللہ تعالیٰ نے ازل کے اندر ہر بندے کے دل کی طرف دیکھا اور میرے صحابہ کے دلوں سے پاکیزہ اس نے دل کوئی نہیں پایا کوئی گلان کرنے والی ہے تو کرنا لو جی ایران فتح ہو گیا حضرت سعد بن ابی وقاص مال غنیمت لوٹ مار کا نہیں وہ حدیث پاک مجمع جو سناوے حضور فرمانے مجھے اور بھی بہت ساری فضیلتیں دی گئی فضلت علی الانبیاء بستن کوئی سنائے گا حدیث بلایا پیچھے جڑے مجمع طالب علم بیٹھے انہوں کو اوتیت جوامع الکلم ونصرت بالرعب واحلت لی الغنائم نبی علیہ السلام نے فرمایا 1,24,000 انبیاء اور رسول تشریف لائے فرمایا کسے نبی دی امت غنیمت حلال کوئی نہیں سی فرمایا یہ تو اللہ نے میری وجہ سے غنیمت کو حلال کرا دیا جب حضور کی یہ خصوصیت ہے تو اس کا انکار کرنا ہے تو اس کو لوٹ مال کا مانتے حضور نے تو اس پر فخر کیا ہے وحلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وطہورا وارسلت الی الخلق کافا وختم بی النبیون جتھے تو بھول گیا حضور نے ادھے فخر فرمایا حضور نے فرمایا کہ میں نے فخر اس بات ہوتے کہ میرے اوپر اللہ نے نبوت اور رسالت کو ختم کر دیا لو جی مال غنیمت پہنچا مدینہ منورہ حضرت سعد نے ایک رکا لکھیا حضرت عمر نو اور میں عرض کی تھی حضور اے جڑے سپاہیاں نو بعض جگہ سونے ہیرے جواہرات اس مقام تو ملے کہ اللہ تو علاوہ ویکھن والا کوئی نہیں سی لیکن کسے سپاہی نے ایک سوئی دی بددیانتی نہیں کی تھی تو صحابہ دے بارے کہنا لوٹ مار کر دے انہوں نے فوجی بھی لوٹ مار نہیں سن کر دے حضرت عمر روپ ہے حضرت عمر روپ ہے جدو روئے نہ تھے حضرت مولا کائنات حضرت علی مرتضیٰ ساتھ تشریف فرماتے انہوں نے حضرت عمر کے کاندھے پر ہاتھ رکھا فرمایا عمر روتا کیوں ہے عففت عفت الرعیہ فرمایا جب تو بددیانت نہیں ہے تو تیری رعایا کیسے بددیانتی کر سکتی لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ حضرت عمر
ਫਤਿਹ ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਵਾਸਤੇ ਮਦੀਨਾ ਮੁਨੱਵਰਾ ਉਹਨਾਂ ਦੇ ਸੁਪਰ ਪਾਵਰਾਂ ਦੁਸ਼ਮਣ ਸਨ। ਅੱਜ ਸਾਡੀਆਂ ਬਹੁਤ ਦੁਸ਼ਮਣ ਸੁਪਰ ਪਾਵਰ ਦੁਸ਼ਮਣ ਸਨ ਉਹਨਾਂ ਦੇ। ਮਦੀਨਾ ਪਾਕ ਤੋਂ ਕੱਲੇ ਚੱਲੇ, ਇੱਕ ਊਠ ਤੇ ਨਾਲ, ਇੱਕ ਗੁਲਾਮ ਤੇ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਉਮਰ। ਕਿਉਂ ਜੀ? ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਸਮ ਨਹੀਂ ਸਨ, ਤੀਰ ਨਹੀਂ ਸਨ ਲੱਗਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਤਲਵਾਰਾਂ ਨਹੀਂ ਸਨ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਦੁਸ਼ਮਣੀਆਂ ਕੋਈ ਨਹੀਂ ਸਨ। ਤੁਸੀਂ ਤਾਂ 10 ਗੱਡੀਆਂ ਅੱਗੇ ਤੇ 10 ਪਿੱਛੇ, ਤੇ हजरत उमर कल्ले चले मदीना मुनव्वरा तो बैतुल मुकद्दस। आपने फरमाया भाई दो तो उठ लै नहीं सकते, कौम दा खजाना है। हाँ ये मैं तेरे नाल जरूर करांगा कि जब तू थक जाएगा ना तो तेन उत्ते सवार करके उमर नकेल पकड़ लवेगा। देखिए किस शान से उम्मत का इमाम आता है, खुद तो पैदल है, सवारी पे गुलाम आता है। जब आए मदीना आप पहुंचे ना शामुल के शाम, आप दे पैरों में मौजे सन चमड़े दे, आपने उतारे, एक मौजा इत्थे रख देता, दूसरा इत्थे रख देता। हजरत अबू उबैदा बिन जर्राह फाते अगे खड़े सन। उन्हें क्या मा यसुरनी या अमीर अल मोमिनीन अतफल हाजा इन्ना अल शाम इस्तशरफू का। और मैं अमीर उल मोमिनीन एक गल मैंने तुहाडी बड़ी चंगी नहीं लगी बिल्कुल। सारे उत्थे अहले शाम खड़े ने, उन्हां दे बड़े बड़े सरदार खड़े ने, उन्हां दी यहूदियां दे बड़े बड़े आलिम खड़े ने, उन्हां दे बड़े बड़े सनादीद खड़े ने। वो की कहणगे इन्हां दे अमीर उल मोमिनीन नूं ये भी नहीं पता भी जुराबा जेब च पाईयां जांदियां या मोढे ते रखियां जांदियां। ऐ बिल्कुल मैनूं तुहाडी गल नहीं चंगी लगी। ऐ की तुसीं कीता? फकाल अब्बा। हजरत उमर जदों सुनिया ना ते आपने लंबी सांस खींची, फरमाया लो यकूल ज़ा गैरों का बा उबैदता जालतहु नकालन लिल उम्मते। फरमाया अबू उबैदा अगर तेरे अलावा कोई और बात करता ना, आज मैं उसको यहाँ खड़े खड़े वो सजा देता, क़यामत तक हुजूर की उम्मत के लिए इबरत बन जाता। हुण जरा कान खोल के सुनना आगे। पाकिस्तान की इज्जत रसूलुल्लाह दे दीन नाल है। जे तुसी दीन नूं देश निकाला देना चाहते हो तो फिर किसी की कोई इज्जत नहीं। हाँ हाँ ये गल याद रखो। हजरत उमर फैसला फरमा गए, तर्जुमाने नबी। हाँ ये उन्हां दी ज़बान चों निकलिया। आपने फरमाया तू क्या समझता है कि यहाँ ये बड़े बड़े पैसे वाले और बड़े बड़े लोग जर्नैल इनके खड़े हैं, उमर के यहाँ मौजा रखने से बेइज्जती हो गई? फरमाया सुन, इन्ना कुन्ना अज़ल्ला कौमिन फ़अज़्ज़नल्लाहु बिल इस्लाम। मैं अज़ल्ला दा माना नहीं करता, इसमें तफसील है। मैं सहाबा दी अजमत दी वजह तो माना नहीं करता। फरमाया पूरी दुनिया दे यार सानू कौन जानदा सी? उमर ते ओही उमर सी जिद को 6 उठ नहीं सन काबू आंदे। आज 36 लाख मुरब्बा मील ते हुकूमत कर रहा ते ए इज्जत साडी जाती नहीं, ए ते रसूलुल्लाह दे दामन करम दा। लब्बैक या रसूलल्लाह, लब्बैक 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 या रसूलल्लाह। अगली गल आपने बड़ी डाढ़ी की थी, तुसी भी कान खोल के सुन लवो। उलमा भी कंप्यूटर पीछे लग पे। मदरसे में कंप्यूटर पढ़ाया जाता है। मैं क्या तालिब इल्म एक हदीस याद न करा सकियो, तू दस ना तू केड़े दीन पीछे लगे जिन्हां दी तू तां मतलब विरासत लैके उन्हां ते तू एक हदीस भी मिंबर ते कद नहीं पढ़ी। ये भी तालिब इल्म नूं कंप्यूटर देना ला देता जी। यहाँ जदीद तालीम भी पढ़ाई जाती है। मैं क्या जदीद पढ़ के वेख्या की हो रहा। हाँ इकबाल कहता, इकबाल बात न कर यहाँ इल्म खुदी की, मौजू नहीं मकतब के लिए ऐसे मकालात। बेहतर है कि इन बेचारे ममोलों की नजर से पोशीदा रहे बास के हवालों मकामात। माकूम के हक में यही तरबियत अच्छी, मौसीकी हो सूरत गरी हो इल्म नबातात। 51 मुसलमान न्यूजीलैंड शहीद हो जान तो 1 मिनट के लिए यहाँ खामोशी हुई। ऐसे नहीं हो। इकबाल कहना मैं यूरोप पढ़न गया ना तो उथों दा एक लाड फरंगी वो अपने पुत्र नु कह रहा, एक लुरदे फरंगी ने अपने पिसर से कि मंजर वो तलब कर कि आंख ना हो कभी तेरी सैर, सीने में रहे राजे मुलूकाना तो बेहतर, करते नहीं कभी महकूम को तेगों से जेर। वो कह लगा लाड फरंगी अपने पुत्र नु कह रहे सी, पुत्रा ओ सदा मुसलमाना नु गुलाम बना के रखना है। और फरंगी कहता तो पुत्र कहने लगा, अब्बा जी ये ते गुलाम नहीं बनते, ये ते 8 तलवारा लैके बदर चले जाते, ये ते समुद्र में घोड़े सुट देंदे, इन्हां नूं ते तीर लगे ते कहंदे फुस तो बिरब्बिल काबते। ये ते गुलाम नहीं बनते। उन्हें क्या मैं तेनू दसना है गुलाम। सुनो भाई, मैं जदीद तालीम दा मुखालिफ कोई नहीं, लेकिन मैं उस तालीम दे हक च हां जेड़ी तालीम इंसान नूं दरे रसूल तक ले जाए।
جڑے تعلیم انسان نو اللہ دا بھی باغی بنا دے، رسول اللہ دا بھی باغی بنا دے تے اسلام دے اوتے انگلیاں چکے نہیں جی ایسے نہیں تھا، تو اقبال اس تعلیم دے بارے پھر کی گل کی؟ ہاں جی اقبال کہندا اس لرد فرنگی اپنے لارڈ فرنگی نے اپنے پتر نو کیا پترا یہ گل تیری بالکل ٹھیک ہے، یہ تے صدیاں بعد دریائے جہلم وچ بھی چھال مارن لگے سن، مارن لگے سن کہ نہیں مارن لگے سن، وہ تے ہٹ گئے نہیں تے دریائے جہلم وچ واقعی چھال مار دینی جدوں اسی اس ہالینڈ والے دے خلاف جا رہے سن، ہاں جی وہ مارن لگے سن منڈے، انہاں کہتے صدیاں بعد بھی دریاواں چھال مار دین لگے، انہاں نو غلام کیویں بنایا جا سکتا ہے؟ انہوں نے کہا تعلیم کے تیزاب میں ڈال کر اس کی خودی کو، تعلیم کے تیزاب میں ڈال کر اس کی خودی کو ہو جائے ملائم تو جدھر چاہے اسے پھیر۔ انہوں نے کہا انہوں تعلیم ہو جی پڑھاؤ، ایک گل تے ٹرمپ بھی صحابہ دے بارے نہیں کر سکتا، انہوں پتہ ہے صحابہ دے بارے کی نظریات رکھ لیں، ہاں جی اے تعلیم ہو جی پڑھی ہوئی ہے، انہیں ایویں نہیں گل کی تھی، تعلیم کے تیزاب میں ڈال کر اس کی خودی کو ہو جائے ملائم تو جدھر چاہے اسے پھیر، تاثیر میں اکسیر سے بڑھ کر ہے یہ تیزاب، سونے کا ہمالہ ہو تو مٹی کا ایک ڈھیر۔ اقبال کہندا اور فرنگی کہن لگا انہاں نو تعلیم ہے جو پڑھاؤ، مسلماناں دا پتر پہاڑ ہوے ہمالہ دا، سونے دا پہاڑ ہوے، ساڈی تعلیم پڑھ کے مٹی دے جناب خاک وچ مل جائے۔ اے جڑیاں گلاں انگریز نہیں کر سکے انہاں دے منہ وچوں پیاں نکلیاں، صحابہ انگریز تے اج تک وہ زخم چٹتے پین، خالد بن ولید دی قبر تے ایویں میزائل نہ ماریا، وہ تو لگ ہی نہیں سکتا میزائل، میں خود حاضری دیتی، ایڈی وڈی مسجد، اے سارا جڑا دو ستون ملاؤ تو ایک جتنی وچکار جگہ ہے ایک ستون اس مسجد دا بندا سی، ہاں جی ایڈی وڈی مسجد، ایڈے ہوتے جناب مینار تے ایڈے ہوتے گنبد، تے حضرت خالد بن ولید دا مسجد اس کونے وچ مزار مبارک سی، اودے اوتے بھی گنبد، کیڑا میزائل سی جڑا اوتوں گنبد نو وچ مطلب سوراخ کر کے تے خاص آ کے خالد بن ولید دی قبر۔ میں حضرت جب خبر آئی تو میں پورا اخبار ویکھیا، عالم اسلام میں جو کسی ایک دی بندے دی مذمت نہیں سی، ایک بندے دی مذمت نہیں سی کہ یار سیف من سیوف اللہ دی قبر تے حملہ ہو گیا، یعنی انہاں دے نزدیک تے گل یہ جڑیاں گلاں انہاں کرنیاں سن، اج بھی انہاں نو خالد بن ولید دی تلوار دا پتہ ہے، اس واسطے انہاں مسلماناں بچے جتھے بیٹھن گے نہیں جی اسلام تلوار سے نہیں پھیلا، وہ ایٹم بم چلا کے بھی آج پھر ہیرو ہے، پوری دنیا تے امن دا دائی ہے امریکہ، ایٹم بم چلایا انہیں، کروڑاں بندے مارے، آج بھی وہ جناب منصف ہے، تسی آج بھی حضور دی تلوار نو منن واسطے تیار نہ ہو، اے وہ تعلیم دے حضور اثرات کہ حضور دے آج بھی تلواراں دی نفی کر دین پہ کے جڑا مولوی تک او جی نہیں اسلام اخلاق سے پھیلا، میں کہا 10 میں پھر حضور 27 غزوات تلوار پکڑ کے کیوں تشریف لے گئے؟ میں نہیں پڑھیا حضور نے کسی صحابی نو تسبیح انج دتی ہوئے، اگر کوئی دسے گا میں مان جاواں گا، میں تو کتا پاک رسول اللہ کتے دا کام تو اتنا ہی ہے نا، ہاں جی اگر کوئی مولوی دسے گا تو میں روایت مان جاواں گا، لیکن اے میں ضرور پڑھیا کہ میدان احد وچ حضور انج تلوار چاہی، فرمایا من یاخذ ھذا السیف بحقہ، فرمایا یہ تلوار کون لے گا جو اس کا حق ادا کرے گا، اور اس حضور تلوار تے لکھیا کی سی وفی الاقبال مکرمۃ وفی الجبن عار والمرء بالجبن لا ینجو من القدر، اس تلوار جڑی حضور نے چکی نہ ہوتے تو شعر لکھیا سی آگے بڑھنا عزت ہے، بوز دلی بیسے ننگے شرم ہے بیسے آر ہے، فرمایا کوئی بندہ بھی اپنی بوز دلی سے تقدیر سے نہیں بچ سکتا۔ لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ توجہ، میں یہ بھی نہیں پڑھیا کہ میرے آقا تو جس شے نو جو فرما دے انہوں نے ہو جانا ہے، میں یہ نہیں پڑھیا حضور نے کسی صحابی نو دھاگا دیتا ہوئے تو تسبیح بنی ہوئے، حضور نے فرمایا یہ لو تسبیح تو بڑھ جانی سی، میں اے ضرور پڑھیا کہ حضور نے لکڑی پکڑائی تے فرمایا وہ تلوار بڑھ گئی۔ کیوں دین دی تسی نہیں تشریح کر دے؟ کیوں کفر کو ڈرے بیٹھے حضور دی تلواراں دیاں نفیاں کر دیو؟ آج دا نتیجہ کی نکلیا کہ برما دیاں بچیاں زندہ دا انہاں کباب بنائے، لاتاں تے پیر کٹ کے انہاں کباب بنائے، بچی چیخ دی رہی، دسو یار زندہ بازو کٹ لیا جائے تو دا کی بچنا ہے؟
ایک واری تو انہوں نے زور پکاریا ہونا نا بچیاں نے کہ ہن محمد بن قاسم نہیں آنا، مڑ کے ساڑھے خلاف بیک تبصرے کرنے ہو. یہ بیک والے کیا کرنے لگے؟ کچھ بھی نہیں کرنے لگے. ساڑھے پیو اسی کوئی حکومت لینڈ چلے تسی اسی تانوں کہندے آپ عزت دی زندگی گزارو، مر تے انج بھی جانا ہے، چج نہ تے مرو. جی میرے آقا نے قبر وچ پوچھ لیا لوگاں مینوں ایتھے پتھر مارے اس دین دی خاطر، تو ساری زندگی میرے دین دے خلاف بک بک کرتا رہا، کی بنے گا قبر و حشر وچ؟ کل تسی حوض کوثر تے پانی پین جانا ہے، 2-2 فٹ دیاں زباناں نکلیاں ہونیاں. جے میرے آقا نے فرما دیتا او میری عزت دا مسئلہ ہے سی، تو کتھے سی؟ کی کہے گا میں پتراں دے ویاہ کردا پیا سی؟ میری ملازمت دا مسئلہ سی، کیڑے پاسے تسی چل پئے ہو؟ انہیں جانا قیامت والے دن حضور ہی آن گے تو گل بنے گی. ہاں وانا حضور نے خود فرمایا جے تے ناز کیتا، حضور نے خود اپنی شانہ بیان فرمائیاں. یہ تو حضور مسئلے ہی ختم ہو گئے، لبیک دے نعرے نال پورے عالم اسلام وچ ختم ہو گئے. میلاد منانا جائز ہے یا نہیں؟ گل بہت اگے چلی گئی، پوری امت انج کھڑی ہو گئی. لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک. اے گلاں بہت اگے چلیاں گئیاں، ہن اے گل کوئی نہیں کردا. یا رسول اللہ کہنا جائز ہے نہیں. بات آپ ہن میں تانوں قسم اٹھا کے گل کر رہا، دودھ پیندا بچہ ہوے نا، اے جڑا نعرہ ہے بھریا ہویا اس تے کمرے چ لا دیو تے دودھ پیندا ماں دا چھڈ کے اینج اینج شروع کر دے گا، اینج اینج شروع کر دے گا. یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ. شالا بوس دلاں کدی نیند نہ آوے. کیوں جی؟ اے خالد بن ولید دی دعائے جلال ہے، بد دعا تے میں نہیں کہندا نا. کیوں جی؟ دعائے جلال، دعائے جلال ہے. شالا بوس دلاں کدی نیند نہ آوے. آپوں بوس دل اور حضور جیڑا لبیک دا کام کیتا، او ہن ویکھیا لبیک دا کی بنیا؟ اے ویکھیا کی بنیا؟ وے بیٹھے نا کی بنیا؟ کی بنیا جی؟ اتنا تو ہونا ہی سی. کس منہ سے کہتا ہے اپنے آپ کو عشق باز؟ اے روسیا تم سے تو اتنا بھی نہ ہو سکتا. لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک. عشق دا ذائقہ ذوق والا جس چکھ لیا سوئی جاندا ای. ہر ایک نو قد پر کھوندی کوئی لکھ تھی ایک پچھاندا ای. ہمت ہاریاں دا کم عشق نائی. کیوں جڑے گھر بیٹھ کے تفسیر وہ نانا لبیک ہمارے ساتھ ہمارا تعلق ہی نہیں ہے لبیک سے. پھر بتا دے رہا کس سے تعلق؟ لبیک تو مانا اے وے حضور میں بھی حاضر، میرے بچے بھی حاضر، میرا مال بھی حاضر، میری عزت بھی حاضر، میرا ماں پیو بھی تہاڈی عزت تے قربان ہون واسطے حاضر. لبیک دا اے ہی مانا ہے، اور کوئی سیاسی ہے نعرہ نہیں. اے دے نال ہی تے برکت ہوئی. قاضی تنویر قادری دلیری نال اندر بیٹھیا تے ساڈے بندہ 1 لاکھ تو زیادہ تھا، اخباراں نے لکھیا نا ساڈے بندے گرفتار ہوئے تے سارے اتنے گرفتار ایویں ہو گئے. اس نعرے دی برکت نال ہی تے اندر رہ سارے. دل سے عشق توانا می شود. اقبال کہندا عشق رسول ہوے تے بندہ دلیر ہوندا، ہاں ورنہ بندہ پھوں پھوں ہی کردا نا مر گئے کچھ نہیں رہا. نعرے لانے غلامی رسول میں موت بھی قبول ہے. اور ایک پرچہ کٹیا گیا تے تو سر تے باہر رکھ لئی، وہ پرچہ کٹے وہ تانوں پتہ نہیں پرچہ کٹے. پھر کی ہویا؟ جھوٹ مارتے رہو ساری زندگی. غلامی رسول میں موت بھی قبول ہے. یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، توجہ. وانا اول الناس خروجا اذا بعثوا وانا قائدهم اذا وفدوا وانا خطيبهم اذا انصتوا وانا شفيعهم اذا حبسوا وانا مبشرهم اذا يئسوا. الکرامت والمفاتیح یومئذ بیدی ولواء الحمد یومئذ بیدی. یہ حضور اپنی شانہ خود بیان فرمائی. اور میں سب سے پہلے قبر انور سے میں باہر آؤں. حضور نے فرمایا جب ساری دنیا اللہ کی بارگاہ میں پیش ہوگی نا،
میرے آقا نے فرمایا اس دن قیادت میری ہوگی، اس دن پھر لبیک دے منکراں نوں پتہ چلے گا۔ حضور فرمان کہ تو میرے واسطے حاضر ہی کوئی نہیں، جہدے واسطے حاضر ہی ادھر جا۔ اے تے لبیک والے نوں بلاؤ جڑے زمین بھی پھاڑ دے سن آواز نال تے پہاڑ بھی اڑا دے سن، انہاں نوں لاؤ۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ لو جی توجہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت زندہ باد، این کر کے نعرہ لانا۔ یہ درد بڑے دور تک جا رہا ہے، ورنہ ویل چیئر تے بیٹھے ہوئے بندے کو جڑا 5 فٹ تو پانی اپنا یہ کو کیڑا پریشانی۔ میرے آقا مولا کا نام ہی ایسا ہے، غلام سمندروں میں گھوڑے ڈال دیتے اور دشمن ہزاروں میل دور بیٹھا ہوا ایسے ایسے کرتا ہے۔ ہاں جی، تاجدار ختم نبوت، اے ہون گیو والا، ہون گیو والی آواز آئی، واہ واہ واہ۔ وہ تاجدار ختم نبوت، اور تاجدار ختم نبوت، آیا آیا دین آیا، آیا آیا دین آیا، آیا آیا، او آیا آیا دین آیا، آیا آیا دین آیا، آیا بس بھائی، آیا آیا دین آیا، آیا آیا، او آیا آیا دین آیا، آیا آیا، او آیا آیا دین آیا، آیا آیا دین آیا، او آیا آیا دین آیا،